صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين صدق الله العظيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين في الأجساد اللهم صل على محمد في البلاد يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل على انتہائی واجب الاحترام قائل و مسائل قربانی اس عنوان دے دو چار گلاں سادہ لفظاں وچ عرض کرنے دا ارادہ ہے دعا کرو اللہ تعالی شرح صدر نال قرآن و سنت کے متعلق گفتگو کی توفیق بخشے اور اللہ پاک سانو سب نوں عمل دی توفیق عطا فرمائے جیڑیاں چابیاں ہوندیاں نے نا کنجیاں پوری کائنات اور ارض و سما سب چیزاں دیاں کنجیاں اور چابیاں اللہ پاک دی اپنی ہوتی ہیں بندے دے گھر گندوں پئی ہوئے نا وہ دی مرضی ہے چاہے کسے نو من دے وے کسے نو کلو دے وے کوئی منگے تاں دے وے کسے نو بغیر منگن تو دے وے انہوں کوئی پوچھ نہیں سکتا کیونکہ اس گندم دا وہ مالک ہے اللہ ساری کائنات دا کلا مالک پوری مرضی ہے جنوں جو چاہے عطا کرے او دے نال کوئی ٹاک نہیں کر سکتا کوئی گل نہیں کر سکتا فرمایا میں مالک نہیں ہاں اور میں بے نیاز نہیں ہاں بے نیاز کا میں مانا اپنے فہم دے مطابق کرنا کہ جدے کیتے ہوئے کام سمجھ وچ آن یا نہ آن او دے نال گل کوئی نہیں کر سکتا وہ بے نیاز ہے ساڈا کام ہے جویں دا وہ حکم کرے چپ کر کے مننی ہو او دے سامنے سر چکاؤ حضرت موسیٰ علیہ السلام کھڑے نے جیڑا عصا ہے وہ اژدہا بن گیا
رب تعالیٰ نے فرمایا پکڑ. ویسے تے اگر اس کہا یا سب ہوئے تے بندہ ہوئے تو دور نسد ہے. رب تعالیٰ نے فرمایا جو میں حکم کر رہا ہوں وہی کر. تے جدوں پکڑیا ہو پھر سوٹا بنا. یا اللہ جڑے تیرے پیارے ہوندے نے جڑے تیرے محبوب ہوندے نے انہاں نال تیرا کیویں دا رویہ ہے. تے فرماندے نے انہاں نال بھی میری بے نیازی والا رویہ ہے. جڑے مینوں نہیں مندے نا میں چاہواں تے انہاں دے گھر بار چھڈا. تے جڑے مینوں مندے نے میرے پیارے تے محبوب ہوندے نے انہاں دے بارے تے میں چاہنا کہ ایک لقمہ بھی منگنا ہوئے تے میرے کو رو کے منگیا جائے, میرے کو تڑپ کے منگیا جائے. توجہ کرنا, او پتر بہتا پیارا لگتا ہے جنہوں باپ تھپڑ بھی مارے تے پھر بھی آ کے قدم دبان لگتا ہے. او دھی او بیٹی ماں نو بہت ہی چنگی لگتی ہے کہ ماں نو سوٹی مارے اے دے باوجود وہ اٹھ کے دے برتن دھونے لگ جائے. بیٹے نو باپ گھروں باہر کر دے او پھر آ کے تے معافی مانگ لے تے باپ کہتا ہے مینوں اے دے ورگا کوئی نہیں, مینوں اے دے ورگا. فرمایا اے نہ سمجھیا کرو کہ میرے پیاریاں تے جڑے دکھ تے تکلیفاں ہوندیاں نے میں انہاں نال کوئی ناراض ہاں. او جویں جویں میرے نام تے دکھ سہندے جاندے نے میرے ہور پیارے ہوندے جاندے نے, مینوں ہور چنگے لگدے نے. اے ہن ویکھنا ایک یار دی یاری دیکھنا تے او دی بے نیازی دیکھنا. اللہ اکبر. الہ العالمین نے اعلان فرمایا فرمایا میریاں بے نیازیاں وال تک تے میرے یار وال تک. یا اللہ یار کینوں کہندے نے؟ فرمایا یار اونوں نہیں کہندے کہ جیڑا رج کے روٹی کھائے تے آکھے ہن میں تیرا بیسٹ فرینڈ ہاں. کوئی جیڑا ضرورت پوری کر لوے تے آکھے ہن میں تیرا یار ہاں. کوئی اینوں تے خود غرض کہندے نے, یار نہیں کہندے. اے میرے پروردگار یار تے بیٹی کینوں کہندے نے؟ توجہ کرنا تے مینوں انج لگدا ہے اللہ فرماندے نے یار تے بیٹی اونوں کہندے نے کہ جیڑا میرے لئی سب کچھ چھڈ دیوے. اے گل اگر تسی پھر کر لو نا تے یہ بات ہے. فرمایا یار تے بیلی اونوں کہندے نے کہ جیڑا میرے لئی سب کچھ چھڈ دیوے. اے میرے یار ول ویکھو نا اے کون نے؟ انہاں نوں حضرت ابراہیم کہندے نے. انہاں نے گھر دے اندر قدم رکھیا تے باپ ول ویکھیا کہ سگا باپ بت تراش تراش کے فروخت پیا کردا ہے تے بیٹے دی زبان نے حرکت کیتی. فرمایا یا ابتی متعبد کہ ابا جان انہاں دی کیوں عبادت کردے ہو کہ جڑے سنتے نہیں جڑے ویکھدے نہیں. اللہ اکبر کبیرہ. توجہ کر میرے معزز سامعین. جدوں باپ نے گل نہ منی باپ نال ٹکر لے لئی. فرمایا میرے یار ول ویکھو, میرے یار نے پیو نوں چھڈ دتا میرے لئی. پیو نوں چھڈ دتا میرے لئی. آؤ نا ذرا اگے چلو. ساری قوم نال ٹکر ہوئی کہندے نے میرا ویکھن جانا ہے تے ابراہیم تو بھی ساڈے نال چل آ کے میرا منائیے.
कहते हैं ना भी अल्लाह नाल सानू बड़ी मोहब्बत है, अल्लाह दे बेली है ते नींद नहीं छड्डदे। गौर है सुबह नमाज टाइम नींद छड़ के मस्जिद विच नहीं होंदे। उंज कहते हैं असीं अल्लाह दे बेली हैं, अल्लाह दे यार, उंज अल्लाह दे बेली हैं, दाढ़ी नहीं छड्डदे। और बेली वो हुंदा है जिहड़ा अल्लाह दी सब कुछ छड्ड दे। गौर कर फरमाया मेरे इब्राहीम पर देखो कि जदों बादशाह नमरूद, चार बादशाह ऐसे गुजरे ने कि जिन्हां ने पूरी दुनिया पे हुकूमत की थी। नमरूद और दूसरा ए मियां एक बादशाह जिन्हों कुफ्ते नसर कहते ने, ए दो काफिर ने और दो मुसलमान ने, एक सैयदना सुलेमान और दूसरे हजरत जिन्ना दा जिक्र कुरान दे अंदर भी आउंदा है। जुल्करनैन, ये दो ऐसे बादशाह मुसलमान ने जिन्हां ने पूरी दुनिया ते हुकूमत की थी ते नमरूद दे नाल टक्कर ले लई ते नमरूद ते सारी कौम ने आखिया कि इकट्ठा करके बालन ते इन्हां नूं जला दिता जाए। ये लकड़ियां इकट्ठियां करनियां शुरू कर दित्तियां। ये की करना चाहते ने? अल्लाह दी निशानी नूं जलाना चाहते ने, अल्लाह दे पैगंबर नूं जलाना चाहते ने। ऐ मेरे परवरदिगार, इहदी जलाना चाहते ने, तू की करना चाहते? फरमाया मैं बचाना चाहना वा, मैं बचाना चाहना वा। ये मिटाना चाहते ने, मैं बुलंद करना चाहना। और लोगां दियां गल्लां तू परेशान ना होया करो। ओने गल इंज कीती, ओने इंज कीती। अल्लाह जिन्हों बुलंद करे ओनू कोई नीवा नहीं कर सकदा। जिन्हों अल्लाह इज्जत देवे ओनू कोई जिल्लत नहीं दे सकदा। तेरी ओट पनाह खुदाया ते होर नहीं कुछ सुझदा। ते जिस दीवे नूं तू आप ही बाले ओ नहीं किसे भी बुझदा। तवज्जो कर फरमाया कि असी इब्राहीम नूं बचाना चाहते हैं। उन्होंने सारियां तैयारियां कर लिया। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम बैठे ने, आप दे कपड़े उतार ले गए। अल्लाहु अकबर। जेड़ा अल्लाह का सच्चा यार हुंदा है ओनू कपड़े भी छड़ने पैंदे, कपड़े भी उतार ले गए। बरहना करके आग वाल सुटण की कोशिश कर रहे हैं। आग दे शोले फलक नाल गल्लां करते नजर आउंदे ने। कोई परिंदा गुजरता है वो भी आग दे अंदर गिर जाता है, इतनी गरमैश है। ते फरिश्ते आ गए ते कहते ने इब्राहीम साडे नाल गल करो, असी आग नूं बुझा दईए। एक कहता है सानू आर्डर करो, असी आग नूं उठा के इन्हां ते सुट दईए। एक कहता है मैनू आर्डर करो, मैं आग नूं आंधी ले आके आग नूं बखेर दियां। ते आपने फरमाया मेरे नाल गल्लां करन वालेओ वापस टुर जाओ, वापस टुर जाओ। तुसी मेरे नाल गल ना करो, मेरे नाल ओ गल करे कि जिदा मैं यार ओए मैं तुहाडा बेली
سائیاں کدھرے بدائیاں کدھرے. اللہ تعالیٰ مدد کرے گا, اللہ مشکلہ کو حل کرنے والا ہے, وہ مشکل دور کرے گا. پھر اللہ تعالیٰ نے کسی فرشتے نو نہیں بھیجا. اللہ فرماتے ہیں سب خود آگے بڑھ گل کی ڈائریکٹ. کی فرمایا یا نارو کونی, یا نارو کونی میگے اگلے نگاہ اٹھائیاں یا اللہ کی گل. فرمایا تینوں اگ کہندے نے تے مینوں رب کہندے نے, مینوں خالق کہندے نے تے تینوں مخلوق کہندے نے, مینوں مالک کہندے نے تے تینوں مملوک کہندے نے, مینوں حاکم کہندے نے تے تینوں محکوم کہندے نے. اے میرے پروردگار میرے لیے آرڈر کیے. فرمایا یا نارو کونی بردا, ٹھنڈی ہو جا ٹھنڈی ہو جا. نالے یہ بھی گل سن کدے برف تے بلاد نہ بن جانا, کدے پودی سردی نہ بن جانا, کدے دسمبر دی ٹھنڈک نہ بن جانا, کدے مری دے پہاڑ نہ بن جانا. اتنی ٹھنڈی ہو بردا والسلام, بردا والسلام علی فرمایا میرے ابراہیم علیہ سلامتی والی ہو جا. انج کہنا کہ میرے ابراہیم علیہ گلزار بن جا, گلزار بن جا. نالے میں خالق ہاں, میں مالک ہاں. میں لوگاں نوں دسنا چاہنا کہ اگ بجھا کے بچایا تے کی بچایا. اگ بھی جلدی رہے, اگ دے اندر جلان والی صفت اے دی ذاتی نہیں, میں اللہ دی عطا کردا. میں چاہواں تے واپس لے لواں. اوے میرا یار مچھلی دے پیٹ دے اندر جائے تے مچھلی سنبھال لیندی ہے. میرا یار اگ دے پیٹ دے اندر جائے تے اگ نوں میزبانی دا شرف مل جاندا ہے. حضرت ابراہیم علیہ السلام نو ایک منجنیق دے اندر ڈال کے اگ وال سٹیا. اللہ نے تے اگ نال گل کر رہی سی. فرمایا کہ تیرے وچ میرے یار دا قدم آئے تے تو گلزار ہوے, میرے دشمن نمرود دا قدم آوے تے تو نار ہوے. انج دی ہو سلامتی والی. میرے یار کو گلزار بن کے دکھا. حضرت ابراہیم علیہ السلام آگ دے اندر نے جدوں دشمناں نے دیکھیا انہاں نوں کچھ نہیں ہویا, بجائے ایمان لے آن دے پتھر مارنے شروع کر دیتے. جڑے دشمن ہوندے نے وہ دشمنی تو باز نہیں ہوندے. پھر حضرت ابراہیم علیہ السلام نے اپنی بیوی نو نال لیا, آپ اتھوں ہجرت کر گئے, سفر شروع کر دیتا. راستے دے اندر ہوندا ہے کہ شہر مصر, اوتھے دا بادشاہ بڑا ظالم سی. جیڑی خوبصورت عورت نو دیکھدا سی اونوں اپنے قبضے وچ لیوندا سی, بدکاری کردا سی. تے جدوں حضرت ابراہیم علیہ السلام تے آپ دی بیوی سیدہ ہاجرہ, سیدہ سارہ سلام اللہ علیہا, آپ جدوں اوتھے پہنچے تے بادشاہ دے بندیاں نے سیدہ سارہ نو پکڑ لیا تے بادشاہ دے کمرے دے اندر لے کے ٹر گئے. حضرت ابراہیم علیہ السلام کھڑے نے, اے میرے پروردگار اینو میری عزت کہندے نے, یا اللہ اینو میرا لباس کہندے نے. تے رب تعالیٰ نے فرمایا میرے خلیل
इमाम जिथे खड़े सन उस बादशाह के कमरे तक अल्लाह ने सारिया दीवारां नूं शीशे विच बदल दिता कि मन ते तू वैसे ही जाना है जदों मैं ऐलान कर दिया कि तेरी टीवी पा के साफ है, पर मजा तां है तू अपनी आंखां नाल देखदा रह के बनदा की। हुण बादशाह ने पूरी नीयत नाल हाथ बढ़ाया ते बादशाह दा हाथ खुश्क लकड़ी दी तरह हो गया ते कहंदा मैनू माफ कर दियो, मैं आइंदा ऐसी हरकत नहीं करांगा। दुआ करो हाथ मेरा ठीक हो जाए। दुआ कीती हाथ ठीक हो गया। दोबारा फिर हाथ बढ़ाया, फिर हाथ इसे तरह हो गया। तीसरी मर्तबा फिर हाथ बढ़ाया, फिर हाथ खुश्क लकड़ी की तरह हो गया। ते हुण बादशाह कहंदा है कि मेरे लिए दुआ करो मैं ठीक हो जावां। हुण मैं तुहानू अपनी बेटी बना चुकिया वां, मेरे लिए दुआ कर दिओ। सोमारी मैं तौबा करनी ते हां मैं इतबारा पर तेरे मौला फजल ते करम दिया आसान रखन वाला। मेरे लिए दुआ करो मेरा हाथ ठीक हो जाए। अल्लाह ने हाथ ठीक कर दिता। अल्लाहु अकबर। ते बादशाह ने आखिया हाजरा की गल है पूरी। फरमाया है बड़े नेक लोग ने, मैं इन्हां नाल पूरा करन दा इरादा रखदा सी, मैं बड़ी ज़्यादती कीती, मैं गलत सोच रखी। हुण मेरी बेटी इस गलती दा कफारा अदा होएगा जे तू इन्हां दे नाल खादिम बन के टुर जाएगी, इन्हां दी नुकरानी बन के टुर जाएगी। हुण सैयदा हाजरा भी सैयदना इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दे कोल आ गईयां। ते सैयदना इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने निकाह कर लिया। जदों बादशाह ने अपनी बेटी नूं तोड़िया ते दिल विच ख्याल आया कि धीयां घरों खाली नहीं तोड़ी दियां, नाल मैं माल देवां, कुछ दौलत देवां। बेटी भी अल्लाह ने दिती। हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने ओदे नाल निकाह कर लिया और अल्लाह ने माल भी दिता। अल्लाहु अकबर। हुण बीवियां कितनियां हो गईयां? दो। कितनियां बीवियां? दो। शुक्र है वो मिस्र का इलाका ते हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम अजनियाला नहीं सी। ये आंदे भी तेरा नबी होना बजाय तो तू शादी क्यों की? दूसरी शादी करना सारे बारे में नहीं। चंगा भला तू समझदार हो गई, तू ये काम कर जिवें कोई गुनाह कीता। अल्लाहु अकबर। बीवियां दो, औलाद कोई नहीं। औलाद ते हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने अल्लाह दे हुजूर दामन फैला दे। ऐ मेरे रब्बे करीम मैनू पुत्र अता फरमा। रब्बी हबली मिनस सालिहीन। ऐ मेरे रब्बे करीम मैनू बेटा चाहिए, मैनू बेटा चाहिए। ऐ मेरे परवरदिगार
پیو نال ہوندے اے تے رب دی عطا نہ فرمایا یا بولی میں یشاء حضرت ابراہیم علیہ السلام اللہ دے حضور بیٹا مانگ رہے ہیں تے لوگاں دے عقیدے دی بھی درستگی اور اصلاح کر رہے ہیں کہ بیٹا چادراں چاڑھن نال نہیں ملدا بیٹا کسے بندے کولوں کسے مولوی کولوں کسے خطیب کولوں نہیں ملدا بیٹے دین والا صرف کون ہے اللہ اللہ تعالیٰ نے بیٹا دکھا اور یہ بھی سنو کہ اللہ کو صرف بیٹا نہیں منگنا اولاد نہیں منگی تھی نیک منگی تھی چنگی منگی تھی بری اولاد کا کی کرنا پھر لوگ آپ یہاں میں نے دیئے دے رہا ہوں نہ ہی ہوگی کہ چنگا سے اولاد اللہ کو نیک تے چنگی منگو اللہ نے بیٹا دکھا حضرت اسماعیل علیہ السلام سیدہ حاجرہ دے بطن وچ سیدہ سارا انہوں نے آکھیا کہ بعد میں چاہیے تے بیٹے والی ہو گئی رب تعالیٰ کی طرف بھی آرڈر ہویا کہ اس بیوی تے بچے نو بٹھا لے چاچی تے بٹھا لے اچھی سبحان اللہ کو دلے سون والے کو اینا دوانو بٹھا لے چاچی تے جنگل تے بیابان دے اندر چھڑ گیا سیدنا ابراہیم علیہ السلام نے اپنی بیوی تے بچے نو بٹھا لیا او بے نیاز او حکم کر چھڑ دے کم میں بندے دا مننا یہ شروع تو گل رسمی کیوں بے نیاز ہے او دے کتے کام او دا حکم سمجھ آوے یا نہ کام میں چپ کر کے مننی جانا جویں حکم کرے یا اللہ کیا ڈرے فرمایا انہاں نوں بٹھا لے تے اس جگہ تے چھڑ گیا حضرت ابراہیم علیہ السلام نے بٹھا لیا بیوی تے بچے نوں بٹھا لیا تے ایک جگہ ایسی آئی ہے جتھے پانی دا نام و نشان کوئی نہیں جتھے درخت نظر نہیں آوندے جتھے انسان نظر نہیں آوندے جتھے جانور نظر نہیں آوندے تے ایک پہاڑ دے سائے دے نیچے بٹھا دیتا اپنی بیوی نو تے اپنے بچے نو تے کچھ دے دیتا پانی تے کچھ کھجوراں دے دتیاں اللہ اکبر کبیرہ تے جدوں واپس مڑن لگے تے سیدہ حاجرہ نے عرض کیتا کہ دسو نا تسی مینوں ایتھے چھڈ کے کیوں پہ جاندے ہو اے مینوں میں بادشاہ دی بیٹی ساں میں سیجاں چھڈیاں مینوں تسی ہن پتھراں تے بٹھا کے پہ جاندے ہو تے سیدنا ابراہیم علیہ السلام نے انج اشارہ کیتا کہ اے میرا آرڈر نہیں اللہ دا آرڈر ہے اے اللہ دا حکم ہے تے سیدہ حاجرہ نے عرض کیتا کہ اللہ دی اے مرضی ہے تے ساڈی بھی اے ہو مرضی ہے کیونکہ جڑے اللہ دے نیک بندے نے وہ اللہ دی رضا تے راضی رہتے ہیں حالات جویں دے بھی ہون آندے نے یا اللہ تیرا شکر ہے اللہ سونے دا گلہ تے شکوہ نہیں کرتے دوویں بیٹھ کے ماں تے پتر سیدنا ابراہیم علیہ السلام جا رہے ہیں بیوی دیکھ رہی ہے
تے جدوں سیدنا ابراہیم علیہ السلام اگے چلے گئے جتھے نظر نہیں آندی بیوی تے بچہ ہن بیوی بھی بے قرار ہوئی تے سیدنا ابراہیم علیہ السلام دا صبر دا دامن بھی چھلک پیا تے عرض کرتے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم اے میرے پروردگار میں بیوی تے بچے نو اوتھے بٹھایا ہے جتھے زرخیز زمین کوئی نہیں جتھے پانی دا نام و نشان نہیں جتھے کوئی شے کھان نو نہیں کہ رب تعالیٰ نے فرمایا میرے خلیل تو پریشان نہ ہو اس تھانوں میں انجدہ آباد کرنے کہ تو دا ویزا ہی نہیں لبنا کرنا تو میری تابعہ داری کیتی ہے میرا حکم منے ہے تے ہن ویکھنا اس تھان تے میں رونقاں کتنیاں لانا تو کہنا بھی اتنے شے کوئی نہیں یہ تو شے مکنی کوئی اور وہ جڑی شے پاکستان وچوں ایک نمبر نہیں ملنی اوتھوں ایک نمبر ہی ملنی اللہ اکبر اس تھان میں انجدہ آباد کرنا ہے جڑا میرے حکمہ دے مطابق چلے او دی میں کوشش نو رائے گا نہیں کرنا او دا میں نام بلند کرنا اللہ اکبر کبیرہ مکے تے مدینے دی کیا شان نرالی ہے یا اللہ جڑے اچھی کہن انہاں نو چھیتی مدینے لے جائیں مکے تے مدینے دی کیا شان نرالی ہے اوتھے پور دریا لوگو اوتھے پور دریا لوگو کونین دوالی ہے اوتھے پور دریا لوگو کونین دوالی ہے اور توجہ کرنا ابو بکر عمر یارو قسمت والے نے انہاں بھلاں دے وچ ستا اس باغ دا مالی ہے انہاں بھلاں دے وچ ستا اس باغ دا مالی ہے اور نبی دیاں بیویاں مومناں دیاں ماواں نے جنہاں دیاں ماواں نے اونچی سبحان اللہ نبی دیاں بیویاں مومناں دیاں ماواں نے پر ایک گل مندے او بندہ جدا خون حلالی ہے گل مندے او بندہ جدا خون حلالی ہے فرمایا ابراہیم اس تھانوں میں انجدہ آباد کرنے اتھے دے قافلے آنے میں پاوے کوئی زمین تو آوے پاوے کوئی عرش تو آوے سب نے اعلان کرنا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام چلے گئے سیدہ حاجرہ سلام اللہ علیہا بچے نو پتھر تے لٹائے آپ دوڑدیاں نے صفا ول پتہ تے ہے کہ پانی کوئی نہیں پر جڑی بے قراری ہوگی نا وہ بندے نو بیٹھن نہیں دیندی بے چینی تے بے قراری بیٹھن نہیں دیندی دوڑ کے جاندیاں نے صفا ول مروہ ول صفا ول چکر لگا رہی ہیں رب دے فرشتے بھی بے قرار ہو رہے ہیں
اللہ یہ منظر دیکھا نہیں جاتا. فرمایا چپ کرو, بنا بھی نہیں سو دیتے. جے بنا دیتا ہے تو وفاوا بھی نہیں دیکھ سکتے. تسی چپ کرو, مینوں حاجرہ دیاں ٹوراں پسند آ گئی. ہن کوئی ایتھے پیر آئے گا, خطیب آئے گا, بادشاہ آئے گا, وزیر آئے گا, میں آکھاں گا میں حاضری تا قبول کرنی ہے. اپنی ٹور چھڈ دے, مینوں حاجرہ وانگوں ٹر کے وکھا. جتھے میری حاجرہ ٹری ہے اوتھے ٹر کے وکھا. جتھے میری بندی حاجرہ دوڑی ہے اوتھے مینوں دوڑ کے وکھانا. اللہ اکبر کبیرہ. کہ اللہ تعالیٰ نے فضل فرمایا کہ اسماعیل دیاں ایڑیاں تھلوں پانی جاری کر دیتا. اسماعیل دیاں ایڑیاں تھلوں اللہ نے پانی جاری کر دیتا, جنوں کہندے نے زمزم. جے تہاڈی پوری توجہ ہے تے جملہ دے کے اگے بڑھاں گا. اللہ اکبر کبیرہ. توجہ ہے اے رضی اللہ کھوٹی نظر. اسماعیل روے تے اللہ پانی عطا کر دے. میرا نبی روے تے اللہ عمر عطا کر دے. اسماعیل آنسو بہائے تے پین والا پانی مل دے. میرا نبی آنسو بہائے تے عمر دی شکل وچ اسلام نو پانی مل دے. اس لیے میں کہنا کہ صحابہ دی دل نال قدر کریا کرو. کہ جڑے ہوئے لوگ نے, انہاں دا ذکر پہلیاں کتاباں وچ بھی اللہ نے کر دتا. سچے محب بنو اہل بیت دے, سچے محب بنو صحابہ کرام دے. تے نعرہ لگایا کرو کہ صحابہ ساڈے پیر, صحابہ ساڈے پیر, صحابہ ساڈے پیر. میرے نال مل کے پڑھ لو نال. صحابہ ساڈے پیر, صحابہ ساڈے پیر, صحابہ ساڈے پیر. شرمانا نہیں, ذرا بلند آواز نال. صحابہ ساڈے پیر, صحابہ ساڈے پیر, صحابہ ساڈے پیر, صحابہ ساڈے پیر. رسول دے وزیر بڑے ہی دل پذیر, زمانے دے امیر. صحابہ ساڈے پیر, صحابہ ساڈے پیر, صحابہ ساڈے پیر, صحابہ ساڈے پیر. ابو بکر پیارا, عمر اکھاں دا تارا. ابو بکر پیارا, عمر اکھاں دا تارا. غنی علی دے پیر, صحابہ ساڈے پیر, صحابہ ساڈے پیر. ذرا باہر والے بھی پڑھ لو. صحابہ ساڈے پیر, صحابہ ساڈے پیر, صحابہ ساڈے پیر, صحابہ ساڈے پیر. قرآن رب دا فرمائے, قرآن بے بدلدا, اعلان لم یزلدا. کہ سارے آپس وچ کھڈ کھیر. صحابہ ساڈے پیر, صحابہ ساڈے پیر, صحابہ ساڈے پیر, صحابہ ساڈے پیر. میں عرض کر رہا سا کہ حضرت ابراہیم علیہ السلام ہر موقع تے ہر چیز قربان کرتے نظر ہوندے نے. ہر پیپر تے آزمائش وچوں 100/100 لے کے پہنچے. فرمایا یار تے بیٹی انہوں کہتے ہیں کہ جیڑا ساڈے لئی سب کچھ چھڈ دے, ساڈے لئی سب کچھ چھڈ دے. قربانی دے تھوڑے جے مسائل عرض کرنا چاہنا, بڑی توجہ دے نال سن لو. صحابہ کرام نے عرض کیتا آقا جان قربانی کی ہے. فرمایا کہ تواڈے باپ ابراہیم دا طریقہ ہے. آقا جان یہ سانوں کی
ملے گا؟ فرمایا ایک ایک وال دے بدلے اللہ ایک ایک نیکی عطا کرے گا۔ سبحان اللہ۔ آقا جان جڑا جانور دم والا ہوے، اون والا ہوے، اون والا، او دا کی حکم ہے؟ تازہ رکھے دے یا پچھلے میں کرواڑے واہ فرمایا اللہ ایک ایک وال دے بدلے اون والا جانور بھی ہوئے تے اللہ ایک ایک وال دے بدلے ایک ایک نیکی عطا فرمائے، اور فرمایا جڑا جانور ذبح کیتا جاتا ہے کل نوں او اپنے کھڑا دے نال سنگاں دے نال والاں دے نال اللہ دی بارگاہ وچ حاضر ہوئے گا، اور یہ چیزاں نامہ اعمال والے پردے دے اندر رکھیاں جان گیاں، انہاں دا بڑا وزن ہے جنہاں نوں اسی ایویں سمجھنے ہاں وہ چیزاں کم آ رہی نے تے جڑیاں چیزاں ہم نے انہاں دا کتنا مقام ہے خود سوچو۔ اور فرمایا مولا علی رضی اللہ تعالی عنہ کی روایت ہے کہ قربانی خوش ہو کے کریا کرو، قربانی خوش ہو کے کریا کرو، جڑا بندہ قربانی کرتا ہے اللہ انہوں جہنم کو محفوظ رکھے۔ اور ایک روایت حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ فرمایا جڑا بندہ قربانی کر لیندہ ہے اللہ دی وہ حفاظت دے کر آئے۔ قربانی کا بڑا عجر ایک ساڑھے معاشرے کے اندر ایک خرابی ہے، ادھر بھی عرض کرنا چاہنا، بکرا پہ آتا ہے نا 30,000 کا، تے ہم سائے نے پوچھے کنے دا لے آتے میں 50 دا لے آتے جنہیں واسطے تو کرنی ہے انہوں پتہ ہے کہ جنہیں دا بھی لے آتے کی لوڑ ہے کہ تم جھوٹ بولا ہے، یہ مطلب ہو نا پھر تو ریاکاری واسطے قربانی کر تے یاد رکھو کہ قربانی ہوئی قبول ہے جدے وچ نیت خالص ہے، ہر عمل نیت ہے، انما الاعمال بالنیات، اعمال کا دار و مدار نیت ہے، اگر نیت درست ہے، اگر نیت ریاکاری کی کتنا مرضی عمل بڑا ہوئے وہ وبال جان بڑھے پکڑ کا سبب بڑھے۔ اور بیل گائے یہ 2 سال دا ہونا ضروری ہے، دندہ ہونا ضروری ہے، یاد رکھو۔ بعض جانور ہوتے ہیں وہ نہیں بھی دندے ہوتے، جڑے خود چلتے ہیں نا جانور انہاں دے دند جلدی ٹوٹ جاتے ہیں، جڑے جنہاں نوں گھاس اوتھے مل جاتا ہے چارہ وغیرہ انہاں دے دند دیر نہ ٹوٹے تے 2 سال دا ہونا ضروری ہے۔ بکرے واسطے 1 سال دا ہونا ضروری ہے، اونٹ لئی 5 سال دا ہونا ضروری ہے، اور دمبا بھیڑ اگر انہاں دی عمر 6 سال 6 مہینے ہی ہوئے اور ایک لگن کے جمیں یہ سال میں تو انہاں دی بھی قربانی جائز۔ قربانی بندہ خوش ہو کے کرے، اللہ کے رضا ہی کرے، کیونکہ اللہ نے دا حکم دیتا ہے، فرمایا فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، نماز پڑھ کے قربانی کر، قربانی کرے۔ امر دا سیغہ ہے جنہوں اللہ نے استطاعت دیتی ہے ضرور قربانی کرے۔ ایک بندہ کہہ رہے او نہیں جی قربانی دی لوڑ ہی نہیں، گوشت تے ان کی بات ہو گئی، یہ میرے بھائیوں بات نہیں۔ آپ نے ارشاد فرمایا جڑا بندہ استطاعت دے باوجود قربانی نہ کرے وہ ساڑی عیدگاہ دے قریب ہی نہ۔ قربانی دا گوشت اگر 7 حصے نے 7 لوگ ایک جانور میں شریک ہیں اندازے نال تقسیم نہ کیتا جائے تول کے تقسیم کیتا جائے۔ مزید انشاءاللہ تعالی مسائل قربانی دے حوالے نال عید والے دن انشاءاللہ بیان کراں گا۔ عید دی نماز السید ہسپتال دے سامنے نیو مسجد تعمیر ہو رہی حسین بن علی، اس مسجد کے اندر انشاءاللہ تعالیٰ ہوتے جماعت ہوئے گی، اور جماعت کا ٹائم جڑا ساتھیاں نے مشورے نال طے کیتا ہے وہ 7:30 بجے کا طے کیتا ہے، اور ساتھی یہ فرمائے سن کہ 7:30 بجے جتنے بھی لوگ آ گئے انشاءاللہ تعالیٰ عید کی نماز کھڑی ہو جائے گی، اسی کوشش کرنا کہ 6:30 بجے
عیدگاہ پہنچ جاؤ اور 7:30 بجے کو کوشش کریں گے کہ 2-3 منٹ پہلے تے جماعت کھڑی ہو جائے، لیٹ نہ ہو 7:30 پھر یہ نہ ساتھی کہنا کہ اسی جی رہ گئے ہیں پیچھے، اسی پہنچ نہیں سکتے۔ دوسرا ایک اعلان بھی سماعت فرما لو، بلال مسجد کے اندر انشاءاللہ کل بچے دا قرآن مجید مکمل ہو رہے ہیں، پیر طریقت مولانا طاہر عالم صاحب تشریف لے آ رہے ہیں اور امیر معاویہ بٹو صاحب تشریف لے آ رہے ہیں، سارے حضرات اتنے بھی پہنچنے کی کوشش کرو۔ یہ آخر دے سارے مل کے سبحان اللہ پہنچتے کہ میں شعر پڑھ کے کرنا مکمل کروں۔ ماشاءاللہ کیا بات ہے، سبحان اللہ، یہ دی ہوگی نا شاہ صاحب۔ میرے معزز سامعین غور کرنا، کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، کر کے حکم دی تعمیل میرا پیارا اسماعیل تابع دار ہو گیا، کر کے حکم دی تعمیل میرا پیارا اسماعیل تابع دار ہو گیا، حکم خدا دا ہویا جس دم، حکم خدا دا ہویا جس دم، بولے آپ خلیل، بولے آپ خلیل، پیارے بیٹے کر تیاری، پیارے بیٹے کر تیاری، منگیا رب جلیل، منگیا رب جلیل، ہنس کے بولیا جوان جلدی کرو ابو جان، بیٹے ایک دے ہوئی نا، ہنس کے بولیا جوان چھتی کرو ابو جان، میں تیار ہو گیا، کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، کر کے حکم دی تعمیل میرا پیارا اسماعیل تابع دار ہو گیا، امی نے بھی لال اپنے نو چاواں نال سجایا، امی نے بھی لال اپنے نو چاواں نال سجایا، جان دی واری لخت جگر نو گھٹ کے سینے لایا، گھٹ کے سینے لایا، میری پیاری امی جان تیرا اللہ نگہبان، میری پیاری امی جان تیرا اللہ نگہبان، میں خریدار ہو گیا، کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، کر کے حکم دی تعمیل میرا پیارا اسماعیل تابع دار ہو گیا، اور غور کرنا، باپ تے بیٹا نکلے جس دم، کر کے خوب تیاری، کر کے خوب تیاری، چھری تے دے گلے تے جلائی، بولے آپ غفارے، بولے آپ غفارے، چھری کٹیا دا بال ہویا تمبا حلال، چھری کٹیا دا بال ہویا تمبا حلال، چھری کٹیا دا بال ہویا تمبا حلال، بے قرار ہو گیا، کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، رب فرمایا سن پیغمبر، رب کی فرمایا سونے پیغمبر کہ میرے ہر حکم دی
ताबियादारी कर रहे हैं। तवज्जो, रब फरमाया सोहणे पैगंबर याद रखी मेरी एक गल, याद रखी मेरी एक गल, रोज क़यामत ताई रासी सुन्नत कुर्बानी तेरी, रासी कुर्बानी सुन्नत तेरी, मेरा पाक कुरान तेरा ए वाक़या बयान, तेरा वाक़या बयान ए यादगार हो गया, मेरा प्यारा कुरान ए वाक़या बयान, ए वाक़या बयान यादगार हो गया, कहे रब्बे जलील मेरा प्यारा खलील वफादार हो गया। फिर जेड़े नेक लोग ने अल्लाह ने इन्हां दे बारे फरमाया ना कि इन्ना